اسلام دے آنے تو پہلے جدو قرآن نازل ہونا شروع ہویا میں تے تو مسلمان اسی تے جدی پشتی دادیوں پر دادیوں مسلمان کیونکہ دین تے کچھ لگیا کوئی نہیں اس کر کے دی قدر کوئی نہیں ہے نا ہاں ہاں جڑا بندہ نیو مسلم ہوئے گا نواں مسلمان ہونے والا میرے تیرے کولوں زیادہ اس معاملے دے اندر سخت ہوئے گا ہاں ہاں مکے دے اندر جنہاں کافراں دا بڑے زور و شور نال تذکرہ کیتا جاندا ہے او وی اللہ دے قرآن نو سنیا کردے سن ابو جاہل قرآن سندا سی اخنس بن شریح قرآن سندا سی اے مکے دے وڈ وڈیرے تے چودھری قسم دے بندے اے نمبردار ٹائے بندے آ جاندے رات ہوندی ایویں جدو تہجد دا ویلا ہوندا رات ادھی راتوں ڈھل جاندی اے لوگ آ کر کے بیت اللہ دی دیوار نال بیت اللہ دے غلافاں دے اندر لپٹ جاندے میرے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ دے نبی تشریف لیاؤں دے میرے نبی رب دے قرآن دیاں تلاوتاں فرمان دے اے لوگ ایویں غلافاں دے اندر لپٹے ہوئے قرآن سن دے ہن جدوں باخران دے تے ایک دوسرے نو ویندا دا یار تو ایتھے کی لین آیا ہے اسی تے محمد نال دشمنی رکھنے آ اسی تے عداوت رکھنے آ اسی او دے دین نو نہیں من دے پھر بھی تسی آ گئے ہو نا ایک دوسرے نو ملامت کر دیاں ہویا نالے عہد و پیمان کر دینے آندے نے اج تو بعد اسی قرآن نہیں سنن آوانگے قرآن دا چاسی وکھرا ایدا مزائی کچھ نیرا لائے نا پھر اگلی رات ہوئی تے تین چارے چودری کٹے ہو کر کے پھر آ جان دینے نا صبح ہوئی تے دوسرے روے کر کے یار واندہ یار گل کی میں تھو ریا نہیں گیا میں اللہ دا قرآن سننے واسطے آ گیا لیکن عمل نہیں کر دے اگر ویر سونا کلنے دچس کے واسطے اگر قرآن سنیا جائے گئے دیتے عمل نہ کیتا جائے گا میں آنا پھر ابو جاہل دی اندر تے اخنس بن شریح قطبہ شہبہ دی اندر فرق کی رہ گیا چلو ایت غیر مسلم سن قرآن سن دے سن آج سروے کریے کہ مسلمان کنہ کو قرآن سن دینے کنہ کو قرآن پڑھ دینے کنی محبت قرآن پاک دینال اس بات تو یہ اندازہ ہو جاندہ ہے ایک مدرسہ تے او دے اندر جناب ایک حضرت صاحب نو اللہ نے بیٹے عطا فرمائے بیٹے نے اودے کول چار تین بیٹے تے سونے سنکھرے ہڈ کاٹ بھی چنگے قد کاٹ بھی چنگے ماشاءاللہ ذہین و فتین بھی نے یار ایس بچے نو میں سی ایس ایس کروانا ہے اے جڑے بچے نو ڈائریکٹ مقابلے دا امتحان دوانا ہے اے بچہ میرا انجینئر یا ڈاکٹر بنے گا تے ایک انہاں دا چوتھا پرا بیچارہ لتوں معذور ہے یا کھو نبینا یا کوئی اودے چ نقص یا کوئی اودے اندر کمزوری جسمانی تے پھر او دے بنے ویکھ کے چوڑ سا فرماندے نے کہ جی یار باں تو پھڑ دے نے چل کھا تینوں مسیح تے جھڑ داں آ ذرا تینوں پھر اگر ذہن ہی ایسا ہوئے گا تے پھر ویر سونے ہاں تے پھر کی فائدہ باتاں دا کی لمبیاں لمبیاں باتاں بڑیاں بڑیاں باتاں کر داں دا جی میں مسلمان ہاں میرے تو بڑا مسلمان ہی کوئی نہیں مسلمان میں ہاں میں تے مدرسے بچہ کیڑا بھیج رہا ہے جڑا سارے بچیاں چوں معذور اور کمزور بچہ ہے ایسا پیار نہیں ہونا چاہیے پھر پیار ہوئے تے ماشاءاللہ حسن خان پیارے بھائی نے اپنے بیٹے نو حافظ قرآن بنایا قاری قرآن بنایا ماشاءاللہ موجاں لگ گئیاں حسن خان دیاں تے حسن خان دے خاندان دیاں حسن خان کلے دیاں موجاں نہیں دے پورے خاندان دیاں موجاں لگ گئیاں وارے نیارے ہو گئے پتر قاری قرآن حافظ قرآن نے ہور چاہیے کیے سب تو بڑے علوم ہاں ہاں جدے نال خالق دا پتا چلے او علم ہوندہ ہے جیدے نال خالق دی پہچان ہوئے او علم ہوندہ ہے تے جیدے نال مخلوق دا پتا چلے مخلوق دی پہچان ہوئے او فن ہوندہ ہے طالب العلم فریضتن علا کل مسلم علم حاصل کرنا ہر مسلمان تے فرض ہے اچھا سکول و کالجز دے بار تے ماشاءاللہ حدیث مبارکہ لکھی ہوندی ہے ٹھیک ہے جی او تے فنون نے ایک بندہ ڈاکٹر ہے اپنے بیٹے نو ڈاکٹر بناتا ایک انجینئر ہے اپنے بیٹے نو انجینئر بناتا ایک کوئی کسے کل فن ہے فن اگے منتقل ہو گیا تے اے علم ہے جدے نال خالق دی پہچان ہوندی ہے پتہ چلدا ہے کہ مرن تو بعد کی ہوئے گا اگلی زندگی کیسی ہوئے گی دار العمل اور دار الحساب دا پتہ چلدا ہے اے اللہ دے قرآن دیاں برکتاں نے